عزیزان نے محترم میرے دوست میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ سرکار میرے دوست آپ تک مرید ہویا ہے کی ہویا ہے مرید ہویا ہے سرکار دا نواں نواں مرید ہویا ہے جدو مرید ہو گیا ہے کی کیتا سو ایک سکھنی دے نال پیار پا بیٹھا سکھنی نال پیار پا بیٹھا ہے جدو سکھنی دے نال محبت ہو گئی ہے توجہ کریا ہے تینوں پتہ لگ جانا ہے پیر کیویں عزت بچاوندا ہے پیر کیویں ایمان بچاوندا ہے میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ سرکار دا مرید جدو سکھنی دے نال اون دے نجات تعلقات ہو گئے نے مگر اج دے پیر آتے نے میرا ویواہ نہ کرے ہوئے جڑے بدماش ہوئے توجہ نہ بول اور تھوڑے علاقے کی گل نہیں سارے علاقے ہی ہے ہاں پاک پتن علاقے میں کیوں پیر سید اسماعیل شاہ دے علاقے کی تو ہی نہیں کرا توجہ نہ بول تو ہاں ہوں تھی چپ کر بیٹھے ہوئی مضمون ڈلے بنائے جی باجد بستامی تھی بیٹھے سیانے نے نظر مارو میرے دوست سکھ پٹواری سی پٹواری سی پٹوار دا کم کرنا سی گیا ہے گھر والیوں دنے سنیا گلے آئے اج سکھ کو نہیں آ جاویں اج اور کوئی نہیں ہے اج آ جاویں رکھی لات چھپ وجہ کرے تے کی ویکھیا ہے سکھ ہاتھ ڈانگ پھڑی تے بیٹھا منجی اتے پیر دی گل پہ سننا پیر دی نہیں جدو نظر ماری نا بیٹھا چلن دے او پہ جانا کیسا تاب آخنا جا امن پیر کو تویت بھی لئیاں دم بھی کرایا میں تو دیاری سے چلے توجہ تینوں غیرت والے جنے دی گل سنان لگیا میرے دوست جدو صبح ہوئی ہے تے کہن لگا ہے مینوں مرواؤ تے نہیں ہے تیرا گھر والا کر بیٹھا سی کہن لگی ہے او تے کیا ہویا ہے تینوں ایویں مغالطہ پیا ہونا ہے جدو دوسرا دن آیا ہے پھر آیا ہے کد تو چھال ماری ہے کی ویکھیا ہے سوٹا تے سکھ نے پھڑیا ہویا ہے چوترے تے پھردا پیا ہے مڑ چلا گیا ہے تیسرا دن پھر آیا ہے مختصر کرنا وا تیسرے دن مڑ سکھنی نے آکھیا ہے تینوں ایویں مغالطہ پیندا ہے میرے دوست جمعرات والی رات نو آیا ہے کیڑی رات نو جمعرات والی رات نو آیا ہے جدو چھال ماری ہے کی ویکھیا ہے سکھ پھردا ہے چوترے تے جدو ابو جمعے دا دن آیا میاں شیر ربانی بیٹھے نے سرکار منبر تے بیٹھے نے تقریر فرما رہے نے جدو آپ دا مرید آیا ہے فرماندے نے پترا بندے دے پتر بن جاؤ روز روز سکھ نہیں بنیا جاؤندا ہے پتہ لگ گیا بھی پیر دا کام کی ہے پیر دا کام ہے مرید دی غیرت دی بھی حفاظت کرنا تے مرید دے ایمان نہیں بچانا تے پیر صاحب وری وچ پون تے مرید دا بھی بچیا تے مڑ پیر دا بھی بچیا ہے پھکا نہیں جے بچنا کی نہیں بچنا پھکا نہیں جے بچنا ادوں ہی جدوں شرع رسول تے پیر نے بھی چلنا ہے تے مرید نے بھی چلاونا ہے کی کرنا ہے مرید نے بھی چلانا ہے تے پیر نے بھی چلنا ہے جدو نہیں چلن گے تے مڑ دوویں گھر کی ہون گے برباد ہو جان گے کی ہو جان گے برباد ہو جان گے اور میاں شیر ربانی کو عام پیر نہیں سی عام پیر نہیں سرکار نے با یک وقت دو مسیتاں چ نماز تہجد ادا فرماندے سی
کی کرتے سن؟ نماز تہجد دو مسجداں دے اندر نماز تہجد آپ سرکار نے ادا فرماؤنی، وڈی مسجد دے اندر بھی تے چھوٹی مسجد دے اندر بھی سرکار نے ہونا۔ تو میرے دوستہ میاں شیر ربانی رحمت اللہ علیہ سرکار دی بارگاہ چ ایک پرائی آیا، کی آیا؟ پرائی آیا، یہاں دا سونے میں تھوڑا مرید نے فرمایا پترا ٹھول چھڑنا پوسی، ٹھول چھڑنا پوسی، جہاں لوکاں دے اس طرح نچاؤنا تینوں چھڑنیاں پاؤنیاں نے۔ پہلا سبق ہی غیرت والا تے پیر دا کام ہی یہ بنتا ہے کہ مرید نو غیرت والا سبق دے۔ کہندا بھی تینوں ٹھول نہیں بجانا، لوکاں دے اس طرح نہیں نچاؤنیاں، تے عرض کردا سونے میں بڑھنا ہور کام ہی کوئی نہیں ہوندا، ہور کام نہیں ہوندا۔ سرکار فرماؤندے نے جا وڈل دی نماز پڑھی کری، مصلا چکی 5 روپے تھلے پے ہون گے، چک لے کری، موج وچ بیٹھے۔ فرمایا گھر والی نوں نہیں دسنا، گھر والی نوں نہیں دسنا۔ میرے دوست جدو برائی نے فجر دی نماز پڑھنی ہے، مصلا چکدا ہے، کی کردا ہے؟ 5 روپے چک لیندا ہے۔ اس کی گھر والی پوچھدی ہے کم بھی نہیں کرنا ہے، ڈھول بھی چھڑ دیتا ہی، پتہ چلیا ہے پیر دے مگر چل پئی ہے، برائیاں چھڑ دئیے، رب کمی نہیں دے ہون دیندا۔ کیونکہ بزرگاں دی میں کون ہاں، بزرگاں دی گلاں چ گل کرنی ہے نا۔ جدو میرے دوست 5 روپے روز دے چکدا ہے، ایک دن گھر والی کہن لگی ہے 10 مینوں، کہن لگا نہیں میں دسنا ہے، انہیں کیا نہیں تینوں دسنا پینا ہے، جے نہیں دسنا ہے تے تیرا میرا راہ تیرا ہوئے، میرا میں پیکیاں تے چلیاں۔ تے کہن لگا ہے مینوں شیر ربانی نے آکھیا ہے مرید جدو دویا وا او لے کے آوے، جدو نماز پڑھی 5 روپے مسلے تھے لے آن گے، چک لیا کری۔ جدو بڈی نو دس بیٹھا ہے، جدو صبح نماز پڑھیے مسلا چکیا ہے، بے تھلے کچھ بھی نہیں پیا ہے، تریا ہے شیر ربانی دی بارگاہ چ جا رہی ہے، میاں صاحب بیٹھے نے، فرمایا آ ویکھو بڈی کولوں کھوا تے آوندا پیا نہیں۔ جڑے پیر آدھے مرید نہیں ہوتے تینوں ویکھیا نا تے بابے دا تے دوروں ویکھ لے، بڈھی کول کھوا تے ہوندا پیا۔ کندے کولوں؟ میرے دوست جدو سرکار دے کول آیا ہے، سرکار شیر ربانی فرماؤندے نے بڈھی کولوں کھوا تے آ گیا ہے، عرض کردا ہے سونیا دتی مرد ہوے کھو بڈھی لوے کیویں ہو سکدا ہے؟ عرض کردا سونے دتی مرد ہوئے تو کھو بڈھی لگے۔ آج والے پیر تے اپنیاں نہیں ٹھل سکتے، او بیوٹی والے کدے سونے دا ہار کھڑی جے کرن گے، کدے کائی بنا کھڑی جی کھڑی ہوندی۔ عرض کیتی سونے دتی مرد ہوئے تے کھو بڈھی لگے کیویں؟ فرمایا جا ہن 10 روپے اس نہیں تے کوٹھے تے کھڑو تے آکھا کری شیر ربانی دتے نے۔ فرمایا کوٹھے تے کھلوریا کری تے آکھی 10 روپے شیر ربانی دیتے نے۔ کنے دیتے نے؟ یہ لبے بلا کیوں نے؟ انہیں ڈھول والی بغیرتی چھڈی ہے تے تائی سونا مہربان ہے نا۔ پتہ چلیا جدو رسول اللہ دا حکم من کے بندہ بغیرتی چھڑ دیندا ہے، رسول اللہ کرم فرما چھڑدے نے۔ اور ساڈیاں گھرے بیٹھے بھوکے مردے پے، اور ساڈیاں جو گھرے بیٹھیاں نے اساں بھوکے پہ مرنے ہیں تے مر بھی جائیے تے کیڑی گل ہے مرنا نہیں؟ بے غیرت ہو کے مرن نالوں اب بھوکا ترسا بندہ چنگا ہے۔ گل پہ کردا بزرگ فرماندے نے کوئی گھرے سد بھی لوے تے نظر کیویں پانی؟ جویں رب دا
کعبہ سامنے کھڑا ہے. کی کھڑا ہے؟ کعبہ. تے جڑا پیر صاحب اور اینا تک کٹاویں او کہڑے پاسے جا سکدا ہے؟ جنہ پیرا بڑھیاں لنگر چ رکھیں نو کہڑے پاسے جان گے؟ ہیں لنگر چ. او پیرا تیرے پیو دی پوچھ چوئی ہے چلو نے لنگر چ رکھ لے. لنگر چ تیاں نہیں دتیاں جاندیاں. لنگر چ کٹے بچے دیتے کرو. تھی نہیں دینی چاہیے. توجہ نال بول سبحان اللہ. اس واسطے کھڑی شریف دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی نے فرماؤ دے جتھے آونا اے پیراں نو مخاطب ہو کے بابا فرما رہی کیونکہ بابا آپ پیرا تے غیرت والا سنے کہ غیرت دا سبق دینا. فرماؤ دے جتھے آونا او جانا ہووے رکھیے پاک نگاہ کعبے وانگی تکیے اوتے تیرے وانگ برا. تے مومن جڑا ہے ایمان والا جدو مصطفیٰ نو مندا ہے اوندا لباس بھی شرع رسول دے عین مطابق ہوے. اس دی داڑھی شریف رسول اللہ دی سنت مطابق دے نال ہوے تے رسول اللہ نے جو قول و فعل کیتے نے اولا تے چلن دے عمل کردا ہوئے. جی اگر کسے تے نہیں چلدا تے نال دل وچ سڑدا ہوئے نال دعا کردا ہوئے مولا چلن دی توفیق نصیب عطا فرما. اے مننا نہیں من لیا تو شراباں کباباں چلی دے رہی نا. من لیا رنا بے پردہ ہونے مننا نہیں جے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جنہ منیا پھر انہاں عزتاں اپنیاں گھرے بٹھا لئیاں نے. نہ عزتاں اپنیاں بھی کھاؤندے نے نہ او غیراں دیاں ویکھدے نے. نہ اپنیاں گھروں باہر کڈدے نے نہ لوکاں نو کڈن دا حکم دیندے نے کہ اپنیاں عزتاں باہر کڈو. تے جڑا پاک محمد عربی نو مننے تے رسول اللہ نے تے کدے نہیں فرمایا بھی اپنی نوجوان تھی بار کر چھڈیا. توجہ نال بولو سبحان اللہ. ہن نون تو مراد جڑا سارے نبیاں نو مننے. سارے نبیاں نو مننے. اسا سارے نبیاں نو منن والے ہیں نا. جیڑا سارے نبیاں نو مننے تے نائی دے سامنے ہوا میں بہ کے داڑھی نہیں جے مناوندا. جے نہ منن والا ہوے تے بھاویں حضرت نوح علیہ السلام دا پتر ہوے رب کڈ باہر مار چل. اسلام وچ یہ نہیں ویکھیا جاندا بھی ہن ایندا دادا تے بڑا ولی سی رب دا تے پچھلے بھاویں ساری عمر شراباں پیندے رہن ساتھوں نہیں جے منیندا ایویں. توجہ نہ بول سبحان. اچھا نون تو مراد جڑا سارے نبیاں نو مننے. سارے نبیاں نو مننے تے 1.25 لاکھ کم و پیش رب سونا جاندا جن نے اس نے نبی دنیا دے اندر بھیجے نے. رسولاں دی تعداد تے لب گئی ہے قرآن وچ 313 رسول نے. نبی پتہ نہیں رب سونے نے کنے بنائے نے جنہ کتاباں دے اندر آیا مختلف روایتاں دے اندر. پر اللہ بہتر جانے جننے بھی انبیاء علیہ الصلوۃ والتسلیم آئے نے انہاں سارے نو مننے تے سارے انبیاء علیہ الصلوۃ والتسلیم جو سے ایک نبی داڑھی نہیں جے منائی. ایک نبی بھی داڑھی نہیں منائی. داڑھی منانا کیندا کام ہے؟ سب تو پہلے کنے منائی ہے؟ حضرت لوط علیہ السلام دی قوم. شیطان دے مگر چلے ہے نا. توجہ نال بولو سبحان اللہ.